سب توں پہلاں میں بہت زیادہ شکریہ ادا کرنا تہاڈا ساریاں دا، چاہے تسیں یوٹیوب تے ویکھدے او، مینوں فیس بک تے ویکھدے او، یا انسٹاگرام تے دیکھدے او، یا واٹس ایپ تے میرے سٹیٹس دیکھدے او۔ میں اک اک بندے تہاڈے ساریاں دا شکریہ ادا کرنا۔ اور بڑی اہم بات، میں اک ترلا کرنا چاہنا، کیونکہ مینوں پتہ چلیا میرا بھانجا عاصم گھمن اکثر اوہی فیس بک، یوٹیوب، کمنٹ وغیرہ، کالز وغیرہ، SMS وغیرہ ویکھدا اے۔ اوہ مینوں دسدا اے کہ ماموں جی، کئی طرح دے SMS اور کالز آئیاں نیں کہ اسیں فیملی دے وچ بہہ کے ویکھدے آں پئے ویڈیو دے وچ گھمن صاحب نے ایسی بات کیتی اے۔ اچھا، جیہڑی ویڈیو دے اُتے اوہ لکھ چھڈدا اے نا کہ عورتاں تے بچے نہ ویکھن، اوہ نہ ویکھیا کرو۔ ویکھیا کرو، لیکن ہیڈ فون لا لیا کرو یا اوہ جیاں چ بہہ کے نہ ویکھیا کرو، کیونکہ اوہدے وچ کوئی نہ کوئی ایسی بات ہوندی اے، ذرا کوڑی دوائی اوہدے وچ ہوندی اے۔ اچھا، میرا اج دا موضوع ایہہ وے کہ صبر جیہڑا اے نا، ہے تے ویسے ایہہ وے کہ بدمعاش لوک جیہڑے ہوندے نیں اوہ، یا جیہڑے جیلاں دے وچوں ہو کے آؤندے نیں، یا جیہڑے بچے جیلاں چ جاندے نیں، اوہناں دی اوتھے جیلاں دے وچ کی زندگی ہوندی اے، یا جیہڑے بچے ڈینکیاں دے وچ جاندے نیں، اوہناں دی کی زندگی ہوندی اے۔ اصلی میرا موضوع ایہہ وے کہ جیلاں دے وچ اوہناں نال کی ہوندا اے یا ڈینکیاں دے وچ بچیاں نال کی ہوندا اے، ایہہ میں دسنا چاہواں گا۔ اوہدے توں پہلاں اک چھوٹی جیہی گل عرض کردا جاواں کہ صبر جیہڑا اے نا، ایہہ بڑی شے ہوندی اے۔ کوشش کرو کہ جیلاں تک، تھانیاں تک جانا ای نہ پوے۔ اک بچہ سی، نوجوان سی، اوہدی سسٹر جاندی سی کالج، اپنی بھین نوں چھڈن جاندا سی۔ اوہنوں پتہ چلیا، مختصر گل لگا سنان، اوہنوں پتہ چلیا کہ میری بھین نوں کوئی منڈے چھیڑدے نیں۔ ہن اوہنے کنارہ کرن دی بجائے، ہے وی ماں پیو دا کلا کلا سی، کنارہ کرن دی بجائے، کوئی ہور حل کڈھن دی بجائے جذباتی ہو گیا، اوزار اٹھایا تے اوہنے نا دو تناں بندیاں نوں زخمی کر دتا۔ اچھا، چلو، غیرت ہر بندے وچ ہوندی اے، لیکن عقل وی تے ہونی چاہیدی اے نا۔ جس طرح میں کہیا کہ جوش دے نال ہوش، کافی دیر پہلاں میں ویڈیو اس ٹاپک دے اُتے بنائی۔ اچھا، غیرت اوہدی جاگی، اوہنے دو چوں بندیاں نوں زخمی کر دتا۔ ہن اوہ جیہڑی بھین، اوہ اس واسطے اوہدی غیرت جاگی سی کہ ایہنوں کوئی چھیڑے نہ۔ اوہی بھین وڈیری ماں دے نال، پیو وی کوئی نہیں سی، اوہ وڈیری ماں تے کلی بھین، اوہ ہن روٹی لے کے تھانے جاندیاں نیں، جیلاں چ اوہدے پچھے جاندیاں نیں پئیاں، تاریخاں بھگتدیاں نیں پئیاں۔ ہیں؟ تے جیہڑے اوہ چھیڑن والے نیں، اوہ اوتھے دے اوتھے ای۔ اوہ مطلب کئی بلکہ تھانیاں دے وچ وی تساں دیکھیا ہونا، میں مزید ایہدی تفصیل نہیں کرنا چاہندا۔ جس طرح دا ایسا قدم اٹھان توں پہلاں اک واری سوچو کہ ایہدا انجام کی ہوئے گا، ایہدا نتیجہ، رزلٹ کی نکلے گا۔ مثبت پہلو ہے ایہدا؟ ہر ایکشن دے ری ایکشن ہوندے نیں، ہر کم دا متبادل وی تاں کوئی حل ہوندا اے نا۔ اچھا، ایہدے توں پہلاں میں اگلی گل سنان توں پہلاں میں ایہہ عرض کردا جاواں، میرے یوٹیوب چینل دا ناں اے اویس گھمن سیالکوٹی۔ تہاڈی مہربانی، تسیں مینوں ویکھدے او۔ میرے یوٹیوب چینل دا ناں اے اویس گھمن سیالکوٹی۔ پلیز کائنڈلی، ایہہ جیہڑا فیس بک تے ویکھدے نیں، اوہناں نوں کہواں گا کہ اُتے تہانوں بلو کلر دا اک نشان نظر آؤندا پیا، ایہنوں کلک کرو اور یوٹیوب the channel میرا آ جائے گا، اوہنوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی تہانوں نویں توں نویاں ویڈیو ویکھن نوں ملدیاں رہن۔ اگر اچھی لگے تے ویڈیو نوں لائک کریا کرو، تھلے کمنٹ کر کے رائے دیا کرو، ویڈیو نوں اگے شیئر لازمی کریا کرو۔ Thank you, بہت شکریہ۔ اچھا، جیہڑے بچے ڈینکی دے وچ جاندے نیں، ماں پیو اوہناں نوں گھر چھڈدے نیں، بچیاں نکیاں نکیاں معصوماں نوں ڈینکیاں دے وچ، تہانوں پتہ ڈینکیاں دے وچ اوہناں دے نال کی سلوک ہوندا اے؟ جنہاں دے نال اپنا کونا نا سفر تے نکلیا ہووے، اوہناں دے نال فیر اوہ سلوک ہوندا جیہڑا میں دس نہیں سکدا، میں نہیں اوہ لفظ بولنے۔ اس واسطے بچیاں نوں اوس راہ پایا ای نہ کرو، اوس راستے چ ٹوریا ای نہ کرو کہ جیہدے وچ تہانوں پتہ وے کہ ایہہ سیف نہیں اے۔ اک بات۔ دوسری بات، جیلاں دے وچ بچیاں دے نال، ایہہ جیہڑے نوجوان بچے جیہڑے یا اٹھے نیں نا، تے جدوں جیلاں دے وچ جاندے نیں نا، تے تہانوں نہیں پتہ، جیہڑے نہیں جیلاں دے وچ گئے، تہانوں نہیں پتہ کہ جیلاں دے وچ ایہناں نال کی ہوندا اے۔ اک منڈا جیل دے وچوں آیا تے مینوں آ کے لکھاں دسن، آکھن لگا، "گھمن صاحب، میری ماں دی وی توبہ، میری نانی دی وی توبہ، اگوں ساری زندگی میں کوئی ایسا کم نہیں کرن لگا کہ مینوں خدا نہ کرے جیل جانا پئے۔" میں کہیا، "ہویا کی اے؟" وی چھوٹی عمر دا سی۔ آکھن لگا، "اوتھے تے ایہہ کجھ ہوندا اے۔" میں کہیا، "ہوندا کی؟" یعنی کہ اوتھے اوہ کم ہوندا اے کہ جیہڑا بندہ، زبان جیہڑی نا ساتھ نہیں دیندی، وڈیاں بندیاں دے نال، بچے تے بچے رہ گئے، اوتھے اوہناں دے نال اس طرح دا کم ہوندا اے تے ہوندا اے۔ جیہڑے پرانے ہوندے نیں نا، اوہ تے وڈیاں نوں نہیں چھڈدے، بچے تے فیر بچے رہ گئے۔ ایہہ جیہڑے نوجوان، جیہڑے نویں بچے، نویں پونگ اٹھی اے، جنہاں نوں بدمعاشی دا بڑا چاء چڑھیا، بدمعاشاں توں فیر مینوں اوہ یاد آ گئی اے پچھلی ہوئی سٹوری۔ ایہہ جدوں جیلے جاندے نیں نا، تے ایہناں دے نال فیر اوہی کم ہوندا اے جیہڑا جیلاں دے وچ بچیاں نال ہوندا اے۔ باہر آ کے فیر گلمے کھول کے بڑے آکڑ آکڑ کے پھرن گے، "جی، اسیں جیلاں بھگتیاں نیں۔" ہے نا، عادت ہوندی اے بندیاں دی، "اوئے اساں ویکھیاں نیں جیلاں، ہاں، جیلاں بھگتیاں نیں۔" ایہہ شریف بندیاں دا کم نہیں جیلے جانا یا تھانیاں کچہریاں دے وچ جانا۔ چلو مجبوریاں لے جان تے اک وکھری گل اے، اونج ذلالت ربوں کوئی ٹائم آیا ہوئے۔ بندہ اک واری جیل چوں ہو آؤندا اے نا، یا تے اوہ ساری زندگی بڑا سدھر جاندا اے، تے یا فیر اوہدی ساری زندگی انج ای گزر جاندی۔ کنج بھلا، جیویں میں پہلاں دسیا کہ جیہڑے جیلاں چوں ہو کے آؤندے نیں نا، اوہ کئیاں پراستاں دے وچوں گزر کے آؤندے نیں۔ جیہڑے پرانے ہوندے نا، اپنی واڑ کڈھ لیندے نیں۔ میں پاکستان دی جیل دی اگے گل نہیں سنائی، اوہ جیہڑا بچہ سی اوہ کورنتھو سی، اوتھے دی جیل دی اوہنے مینوں گل سنائی سی۔